على عباده الذين اصطفى الحمد لله وسلام على عباده الذين اصطفى الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه الذين هم خلاصة العرب الأربعة وخير الخلائق بعد الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم إن الله بالناس لرؤوف رحيم اتے اسے واسطے وَكَذَلِكَ لِذَلِكَ اتے اسے واسطے اتے اسی طرح بنایا سا تانوں امت مرکز ساریاں قوماں دا تمام جہان دا تاکہ ہو جاؤ تسی گواہ لا الہ الا اللہ دے اوپر لوکاں دے تاکہ ہو جاؤ تسی دین حق دے گواہ لوکاں تے اتے ہے رسول
ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ دین حق دی لا الہ الا اللہ دی گواہی دینے والا بیان کرنے والا اتے نہیں مقرر کیتا سا او قبلہ جو ایسے تو پرست دے مگر تاکہ ظاہر کر دی ایسی اس نو جو پیروی کردہ رسول دی انہاں تھی جو پھر جاندہ اوپر اڈیاں اپنیاں دے کفر وال اتے تحقیق ہے اتے بے شک ہے یہ گل البتہ بڑی بھاری مگر اوپر انہاں لوکاں دے آسان ہے جنہاں نو ہدایت دے دیتی اللہ تعالیٰ نے دل و دماغ نور ہدایت نال روشن فرما دیتا اتے نہیں ہے اللہ تعالیٰ تاکہ ضائع کرے تواڈے ایمان نو بے شک اللہ تعالیٰ لوکاں تے البتہ بڑی شفقت والا ہے بڑا مہربان ہے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین جناب صدر محترم بزرگوں تے بھائیوں تے عزیزوں کوئی صاحب آرام نال جا کے بچے جڑے شور پہ نکلتے ہیں کسی نہیں الحمدللہ اللہ تعالیٰ نے اپنے فضل و رحمت نال مائیاں الحمدللہ رب العالمین اللہ تعالیٰ دا ہزار شکر ہے جس نے توفیق عطا فرمائی میری قسمت اچ فرمایا باوجود معذوری دے وعدہ اللہ تعالیٰ نے پورا کرا دیتا منو زندگی وچ وڈے حضرت قاضی صاحب رحمت اللہ علیہ انہاں دے ارشاد دی تعمیل وچ اپنی سعادت سمجھدا رہا اور انہاں دی زندگی وچ ساڈے قابل احترام اس جلسے دے بانی حضرت مرحوم بھی سن تے انہاں دے ارشاد نال ہی ساڈے مولوی عبد المالک صاحب چنانچہ انہاں دی وفات تو بعد مینوں ہمیشہ انہاں دا شرم رہا اور میں انہاں دا احترام کرنا تے سمجھنا اخلاص نال کم کردے نے انہاں دے احترام نے انہاں دے اخلاص نے انہاں دے ارشاد نے مینوں مجبور کیتا کہ میں بجائے براہ راست جمعراتی میں جانا سی حافظ والے میاں والی تو اگے قریباً 30 میل اج میں اتنے پہنچنا سی رات میں اتنے حافظ والے پہنچنا سی لیکن انہاں دی تشریف آوری گجرات میرے واسطے بہت زیادہ بوجھ سی میں کہ انکار نہ کر سکیا انہاں دے احترام انہاں دے اخلاص اور جڑا مینوں انہاں دا ہمیشہ شرم تے حیا انہاں دا اس بنا تے میں گزارش کیتی بھائی انشاءاللہ میں تواڈے ارشاد دی تعمیل کراں گا انشاءاللہ العزیز بشک تسی جمعرات رات فرماندے ہو ودانی ہے تو ودا لو میں انشاءاللہ حاضر ہو جاؤں گا میرے جیسا آدمی ساری رات بہ کے سفر کرے تے اتنا لمبا کرے گجراتوں 4 بجے اسی چلے ہاں تے میاں والی شکر کریں گے جے صبح دی نماز جا پڑھی تے بیٹھے ہی جانا ایسے طرح ہی یہ الحمدللہ اور میں انہاں بزرگاں کو توقع رکھنا اپنے صدر محترم کولوں بھی تے مولوی صاحب کولوں بھی جنہاں دا میں ذکر کیتا ہے
जिन्हां दे एहतराम की बिना उत्ते इरशाद की तामील उत्ते अल्लाह ताला ने मैनूं इत्थे पहुँचा दिता है। ये दुआ फरमाणगे साडा सब दा जितनी संगत है साडी खैर आफियत नाल साडा सफ़र तय हो जाए। अल्लाह ताला बीमारां नूं शफा अता फरमाए अपने फजल व रहमत नाल, शफाए कामिल व दायम व मुस्तमिर, ज़ाहिरी बातनी शफा अल्लाह ताला अता फरमाए। दूसरी गुजारिश तकरीर ते असल करनी है मेरे मुखलिस साथी दीने हक दे जिन्हां कुछ अरसा मेरे नाल तबलीगी सफ़र कटिया है। तबलीगी सिलसिले विच ते तालीमी सिलसिले च मेरे नाल कुछ अरसा इन्हां सफ़र कटिया है और मैं अल्हम्दुलिल्लाह उस सिलसिले च इन्हों इखलास ते दीने हक दे वास्ते ईसार करने वाला पाया। ये मुफ्ती साहब छड़े आलिम ते बुजुर्ग ही नहीं बल्कि दीन की खातिर ईसार ते तकलीफ भी बर्दाश्त करने तैयार तक। और माशा अल्लाह अल्लाह ताला ने इन्हों बयान की जड़ी खूबी अता की हुई है। तकरीर तो असल होगी इन्हों की, मैनू तो मौलाना ने झूंगे च पा दिता है। मेरी भी सगों खुशकिस्मती सी, मैं भी सगों हजरत मुफ्ती साहब की तकरीर सुन लैंदा, लेकिन मैं अगर मजबूर ना होंदा अपने सफ़र की बिना उत्ते ते नाल मेरे अजीज मरीज ने ते सफ़र है बहुत लंबा ते वादा कल निकाह के वक्त भी पहुँचना है, जुमा भी उत्थे हाफिज वाले पढ़ना है, मियाँ वाली तो 30 मील लगे 200 मील का करीबन इत्थों सफ़र है मियाँ वाली, रात बैठिया जाना है दिने बैठिया आया। वरना मैं शायद तुहाडे नालों ज्यादा शौक नाल हजरत मुफ्ती साहब की तकरीर सुनदा। असल तो मेरे बाद तकरीर इन्हां दी। अल्लाह ताला तुहाडे सारियां दी शौक ते मुहब्बत नाल किस्मत विच करे। अल्लाह ताला उन्हां दी किस्मत विच कुरान व हदीस बयान करना वो हक अहले हक विचों ने हक बयान फरमांदे ने। तीसरी गुजारिश, बहुत लंबा बयान नहीं कर सकन लगा, जितनी अल्लाह ताला मैनू तौफीक अता फरमाए मैं इत्थे पहुंचिया ते मैनू बाज बुजुर्गां ने अपने अजीज़ां ने खत्म नबूवत के बारे किया भी तू खत्म नबूवत के बारे कुछ बयान करना है। ਇਹਦੇ ਵਿੱਚ इंशाअल्लाह अजीज ज़िमनन अल्लाह ताला की तौहीद भी आवेगी ते मसला रिसालत ते खत्म नबूवत का भी आवेगा। ये इत्थे मैनू तामील इरशाद में करनी है ते कुछ अखलाक के बारे भी इरशाद फरमाया ने बयान करना है। पहली गल मैं एक अर्ज कर दिया, पहली की बल्कि समझो चौथी 3 गल्लां ते अर्ज करतियां ने, चौथी सुन लो। मैं हैरान हो गया, आज 12:30 बजे गुजरात मैं एक शादी के सिलसिले में मसरूफ सा, उथों मैं 12 बजे उन्होंने को सिलसिला छुड़ा के अपना ऐसे सफ़र की वजह नाल मैं कि वक्त सिर मैं उत्थे पहुंचा तो कुछ आराम इत्थे कर ला, पर खुदा की शान नहीं सी वो बनता। मैं इस वक्त घर पहुंचा तो अगे दरवाजे मस्जिद के अगे मौलाना के साहबजादे मौजूद, वड्डे वो ही ना, वड्डे तो छोटे, शमसुल हक साहब। मैं उन्होंने तक के हैरान, मैं क्या जी क्यों की होया? वैसे तो अलहमदुलिल्लाह तुहाडी तशरीफ आवरी दी खुशी है जी, बिस्मिल्लाह आओ अंदर बैठिए। तो किस तरह तो कुछ परेशान जे, उन्हें आख्या तेरी इतला पहुंची है भी तू आ नहीं सकता, तू मियाँ वाली चलिया जाना है।
میں کہا جی کس آخیا جی؟ اتنے تو 2-3 آدمی نے سنیا دیتا سانو تے قاضی صاحب نو بھی سنیا یہو دیتا گیا۔ میں کہا اللہ تعالیٰ ساری قوم اتنے تے رحم فرمائے۔ مسلمان دنیا دی صداقت دا تے سچائی دا علم بردار ہو کے اٹھیا سی، کذب تے جھوٹ نو مٹایا سی، تے ہن ماشاء اللہ ساری دنیا دا جھوٹ سمیٹ کے ساڈے اندر آیا۔ اونٹ رے اونٹ تیری کون سی کل سی دی، جڑیاں ساڈیاں خرابیاں معاشرے دیاں پی چکیاں نے، اخلاقی خرابیاں، میں ہن کی بیان کرن، لمبا چوڑا اس پاسے سلسلہ شروع ہو جائے گا۔ صرف جھوٹ دے بارے انی عرض کراں، قرآن مجید جی اللہ تعالیٰ فرمایا لعنت اللہ علی الکاذبین، تے نبی علیہ الصلوۃ والسلام بھی جھوٹ دے بارے جو کچھ فرمایا وہ سنیا ہوئے گا جی اگے۔ فرمایا منافق دیاں نے 4 نشانیاں، منافق دیاں 4 نشانیاں، اخواندہ و مومن ہے، اخواندہ و مسلمان ہے، ہوندہ و منافق بے ایمان۔ فرمایا وہ دیاں نے 4 نشانیاں، فرمایا جے 4 نشانیاں ہون تے پورا 16 آنے منافق، تے جے 4 نہ ہون نشانیاں، 2 ہون تے 8 آنے منافق، تے 1 ہوئے تے 4 آنے منافق۔ تے تسی ایمان نال دسو مسلمان ہوئے تو دا جی کردہ میں 4 آنے دی بجائے 1 آنا، او جی 1 آنا چھڑو 100 پیسے چوٹ ٹیڈی پیسہ بھی وہ منافق ہوئے، یا انہوں کو منافق آکھے اینے درجے تے بھی 100ویں تے 1000ویں درجے تے بھی او دا نام منافق ہوئے، تے منافق دا درجہ قرآن دے نزدیک کافر نالو زیادہ بدتر تے لانتی، او دیتے زیادہ پھٹکار ہے، دنیا وچ بھی او ذلیل کافران دے اگے، تے قیامت نو بھی فرمایا کافران دے تھلے، کافر جہنم دے اتلے طبقے، ان المنافقین فی الدرک الاسفل من النار، منافق جہنم دے ہیٹلے طبقے۔ انہاں 4 نشانیاں وچوں 4 سنا چھڑنا، وہ ارشاد جو فرمایا بے کچھ اخلاق دا آوے تے بڑا جے بھی ساڈا سدھا ہو جائے کام انہاں 4 معاملے چوی۔ فرمایا 4 خصال للمنافق، ایک کیڑی خصلت ہے؟ اذا وعد اخلف، جدو کسے نال وعدہ کرے، ایک تو ہوتا ہے نا معذور ہو جائے مجبور ہو جائے تو نہیں وعدہ پورا کر سکیا، تے رب والوں بھی پھر معافی دی امید ہوندی ہے، اپنے والوں پوری کوشش ہے میں وعدہ کیتا ہے دنیا دے جائز کم دا یا دین دا جائز کم، غلط کم دا، برے کم دا، شریعت دے خلاف کسے کم دا وعدہ کرے، او دے تے قسم بھی چک لے، اسلام کہندا اس وعدے نو پن دیو۔ ناجائز جو ہویا، مسلمان اس گلے تے نہیں نہ جمیا، تے مسلمان دی زندگی اس گلے تے نہیں نا پیڑیاں کماں دے وعدے تے پیڑیاں کماں دیاں قسماں پوریاں کردا پھرے، یہو جی قسم نے ہو جے وعدے نو تروڑو تے پنو۔ ہاں جے جائز ہوئے پاویں دنیا دا کم پاویں دین دا، جائز ہے صحیح ہے، او دے تے وعدہ کیتا ہے تے پورا کرے مسلمان۔ تے بعض اوقات ایسا ہو جاندہ ہے جی او دا 16 نے چاہندہ ہے مسلمان ہاں میں شرم تے حیا کراں اپنے اللہ تعالیٰ دا، تے جس انسان نال وعدہ کیتا او دا بھی حیا کراں تے میں وعدہ پورا کراں، لیکن بعض اوقات مجبور ہو جاندہ ہے وعدہ پورا کر نہیں سکتا۔ گل سمجھ دیو پہ؟ یہ گائے وہ تے معافی ہوئی نا اپنے والوں پورا 16 آنے کوشش کردہ ہے وعدہ میں پورا کراں صحیح تے نہیں کر سکیا مجبور ہو گیا چلو معافی۔ فرمایا منافق دی عادت ہے وہ وعدہ تے کر لیندا جلدی جلدی تے اگوں توڑن نو بھی جان بوجھ کے تیار ہو جاندہ۔ ایک نشانی
وعدہ خلافی کردا جان بوجھ کے، وعدے دی توفیق ہوندیاں پورا کرنے دی پھر وہ جان بوجھ کے خلاف کردا ہے۔ دوجی نشانی جدوں دے کول امانت رکھی جائے، اذا تمنا خانہ، او دے کول امانت رکھو، جے گل امانت او دے نال کیتی، کوئی راز دی کوئی چپ کے گل کیتی، انہوں اپنا سمجھ کے انہیں اگوں پھیلا دیتی ہے، وعدہ کر کے میں نہیں پھیلاؤں گا۔ اسی طرح کوئی رقم دیتی ہے، پیسے دیتے نے، کوئی جانور دیتا ہے، کوئی کپڑا دیتا ہے، کوئی چیز امانت دے طور دیتی ہے، اتوں تک نبی پاک نے امانت دے فرمایا المستشار مؤتمن، جدے کو مشورہ لیا جائے او بھی امین ہے، پاویں دشمن آ کے میرے کو مشورہ لے، دشمن بھی میرے تے اعتبار کیتا بھی مینوں مشورہ دے صحیح، پاویں میرا دشمن ہے پر میرے کو مشورہ پوچھیا سونا، نبی پاک فرمایا دیکھی تو امین ہے، اس امانت خیانت تے بے ایمانی نہ کری، مشورہ انہوں صحیح دئی، میں تے دشمن سمجھ کے پٹھا مشورہ دے چھوڑا۔ جس اسلام نے، جس سونے نبی نے، جس قرآن نے اے اخلاق سانو دسے ہوئے، اس مسلمان قوم دا حال چاہیے کہ وہ جھوٹ تے لک بن لے، قرضے لے تے دے نہ پرت کے، ترے گلاں سن لیاں جی، وعدہ خلافی ایک، امانت خیانت دو، تیجی گل وَإِذَا حَدَّثَ کذب، گل وچ عام طور تے گلاں چ جھوٹ، ہن دسو جھوٹ بولے کسی اگے جا کے غلط بیانی کرے، اگلا کتنا پریشان ہو، ہن انہاں دی پریشانی دا کوئی اندازہ سی، پریشان ہو کے مولی شمس اللہ کو اتھے پہنچا گجرات، تے گل نہ چھیتی چھیتی انہاں دے منہ چوں نکلی، لال پور بندہ گیا، لاہور گیا، لال پور بندہ گیا، اسے مصیبت نو لاہور گیا۔ انہاں دی پریشانی مول صاحب دی دا اندازہ لاؤ، مولوی عبد المالک مخلص انسان تے ضعیف العمر آدمی تے دیندار آدمی تے کنی پریشانی انہاں نو ہوئی۔ اور میرے کو جس ساتھی نے پوچھا نا، گجرے والے دے کسے ساتھی پوچھا تا یا کسے اور ساتھی، میں تو جانا اشتہار قلعے دا چھپیا، میں کہ انشاءاللہ العزیز میرے اللہ تعالیٰ نے منظور ہے تو میں ضرور جانا ہے، اور اتوں ہی پرا میں میاں والی انشاءاللہ العزیز چلا جاؤں گا، پرا حافظ والے ایک تو نہ میں کسی اگے کو عذر پیش کر دینا، بھئی میری طبیعت خراب ہے، خبریں میں جا سکا نہ جا سکا، وچ خبریں پا دینا، میں شک دا جملہ خبریں انہاں نے میں یقین نال کہندا رہا الحمدللہ۔ چوتھی نشانی منافق دی، اذا خاصم فجرا، جدو گفتگو ہوئے نا آپس تے جے اچھی نیوی کسے نال ہو جائے، گفتگو کردیاں گل کردیاں کسے لئے کوئی آپس کوئی معاملہ چھڑ پیندا ہے، کوئی تنازع ہوندا ہے، کوئی رشتے دے لین دین دا یا کوئی اور لین دین سو کسے معیشت دا معاشرت دا، بس معاملہ چھڑیا آپس تے غصے چ آ کے گالاں تے اتر آوندا ہے، گالاں تے بکواس کردا ہے، تے مسلمان دی زبان جڑی وہ گالاں والی چاہیے، وہ دی زبان تے بکواس تے گالاں تے فوش کلامی چاہیے، تے بے حیائی دیاں گالاں ہون۔ فرمایا چوتھی نشانی ہے وہ، فرمایا چارے اگر پوریاں نے تے پکا منافق تے پورا سولان نے، اسلام نال کوئی نہیں لاگا داگا۔ انہم کفروا باللہ ورسولہ وماتوا وہم فاسقون، قرآن انہاں تے فتویٰ لایا تے جنواں حصہ ہے سو ادھ سو تاں 2/3 ہے تاں 1/4 ہے تاں جنواں حصہ انہاں منافق ہے۔ اللہ تعالیٰ مسلماناں نو 100ویں درجے چھڑیاں 1000ویں تے لکھویں اتے بھی منافق نہ بنائے۔ اللہ تعالیٰ اپنے فضل و رحمت نال
جتنی ਉਹਦੀ ਧਰਤੀ ਦੇ ਉੱਤੇ ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਛੜੇ ਦਾਅਵੇਦਾਰ ਹਾਂ ਮੁਸਲਮਾਨ ਅਖਵਾਣੇ ਵਾਲੇ ਐ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜੀ ਮੈਂ ਅੱਜ ਆਪਣੇ ਫਜ਼ਲ و ਰਹਿਮਤ ਨਾਲ ਸਭ ਨੂੰ ਜਿਤਨੇ ਮੁਸਲਮਾਨ ਅਸੀਂ ਅਖਵਾਣ ਵਾਲੇ ਹਾਂ ਤੇਰੀ ਇਸ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਤੇ ਧਰਤੀ ਉੱਤੇ ਸਭ ਨੂੰ ਜ਼ਾਹਿਰ ਤੇ ਬਾਤਨ ਵਿੱਚ ਸੱਚਾ ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਸੱਚਾ ਮੂਮਿਨ ਬਣਾ ਦੇ ਸੱਚਾ ਮੁਸਲਿਮ ਬਣਾ ਦੇ ਮੁਖਲਿਸ ਬਣਾ ਦੇ اللہ اللہ یہ ساڈے اعمال دی شامت ہے دوستو تے بزرگو پٹو نو کی آکھیے تو دے نال دے یاراں نو تے ساتھیاں نو بندہ کی آکھے یہ ساڈے عملاں دیاں شکلاں نے جو قیامت والے دہاڑے آوندا ہے نا کچھ عملاں دیاں شکلاں کی بننیاں نے بھائی کچھ تے عالم برزخ وچ تے اگوں پھر قیامت نو سپاں تے اٹھوئیاں دیاں شکلاں ٹھیک ہے ساڈے بد اعمال چوریاں ڈاکے بدماشیاں قتل زنا شرک کفر بدعت جھوٹ دغا فریب ساڈے اعمال خیر دے نال دنیا تے اودیاں شکلاں شامت اعمال ما جکڑوں نے کیسے نا بیچارے محمد شاہ نے بادشاہ ہندوستان دا شامت اعمال ما صورت نادر گرفت انجیاں شامت اعمال ما صورت پٹو گرفت اس پٹو نو تے برا آکھن دی لوڑ ہی نہیں میاں اپنے وزیر اعظم نو تے اپنے صدر محترم نو ساڈے اپنے اعمال دا نتیجہ ہے صاف نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اور حقیقت ہے قرآن مجید دا جڑا مطالعہ غور نال کرو نا اشارات ہوتے موجود نے اشارات کی بلکہ تصریح ہے باسنا علیکم عباد اللہ اولی باس شدید فجاسوا خلال الدیار اسی طرح اور بعض آیات نبی علیہ السلام فرمایا جدو میری امت دی اکثریت میری امت کلمہ پڑھنے والے مسلمان اخوانے والے ٹھیکیدار اسلام دے بننے والے سی جدو اکثریت بہت زیادہ میری امت دے آدمی قرآن مجید تو بد عمل ہو جان اللہ دی کتاب قرآن نو چھڑ جان اے تے عمل نہ کرن پرواہ نہ کرن اللہ تعالی دی کتاب دی فرمایا انہاں بریاں وچوں جڑے زیادہ ظالم ہون گے وہ سر تے مسلط ہو جان گے حاکم بن کے فرمایا پھر دعا کرو گے تسی دعا فرمایا دعا نہیں سنیاں جان گیاں چھڑیاں سکیاں دعاں دے نال ظالم حاکم بے رحم حاکم نہیں ٹلن گے جنہ چر فرمایا امت دی اکثریت پرت کے قرآن وال نہ آ جائے جس خدا دی کتاب دے پیچھے نبی علیہ الصلوۃ والسلام نے ماراں کھادیاں پتھر کھادے وٹے کھادے ساتھی ذبح کرائے بیٹیاں آپیاں نیزے لگے وطنوں بے وطن ہوئے 3 برس قیداں کٹیاں دانے پانی بند ہوئے 13 ورے مکے چ تکلیفاں تے دکھ زندگی ساری آپ دی اجیرن تے دکھیا ہو گئی بالکل تے جے وطنوں بے وطن ہوئے تے 10 ورے مدینے شریف دے انہاں چوں 9 ورے جنگ تے جہاد دی زندگی گزارنی پڑی 9 تے 13 کنے ہوئے جی بولو 22 ورے تکلیف دی زندگی تے دکھ دی زندگی تے محنت دی زندگی تے مشقت دی اٹھائی اللہ تعالیٰ دی توحید واسطے دین حق واسطے تے قرآن مجید واسطے جا 23ویں ورے جا کے سرخ ہویا یعنی مدینے شریف دے 10ویں ورے جدوں حج دی تیاری ہو گئی کہ اللہ تعالیٰ نے اسلام کی سلطنت نو قائم کر دیتا خدا دا قانون جاری ہو گیا انہاں انیاں تکلیف صحابہ نے اپنی جاناں قربان کیتیاں اور سنو کس حال وچ اس قرآن نو سینے نال رکھیا اللہ دی توحید تے قائم رہے شرک تے کفر تو توبہ کیتی
تے شرک کرنے والے نے چھڑے فتوے نہیں لائے، وہ فوجاں بنا بنا کے حملے کر کے آؤندے کفر تے شرک والے اپنیاں برادریاں بے کیوں دین توحید تے لگ گئے نے، اے کیوں آخدے نے کوئی اللہ تعالی جس طرح وہ کلا خالق ہے اسی طرح مالک و مختار بھی وہی ہے کلا، کار ساز بھی وہی کلا، حاجت روا تے مشکل کشا بھی وہی کلا، سجدے سجود دے لائق بھی وہی کلا، نظراں نیازاں منتے چڑھاواں دے لائق بھی وہی کلا، سدا سوراں پکاراں دے لائق بھی وہی کلا۔ ادعوا اللہ مخلصین لہ الدین ولو کرہ الکافرون ولو کرہ المشرکون۔ فرمایا کافرانو بڑی پیڑ پیندی ہے جے تسی کلے اللہ دا مسئلہ بیان کر دیو، کلے اللہ نو سد دے سور دے پکار دیو، مصیبتاں تے مشکلاں تے حاجتاں وچ، دکھ تے سکھ وچ، ترغیب و ترہیب وچ، خوف تے راحت وچ خالص ہی اللہ نو پکار دیو تے اللہ دی پکار دا مسئلہ شروع کر دیو تے انہاں نو بڑیاں کٹڑاں پیندیاں نے۔ اذا ذکر اللہ وحدہ اشمئزت قلوب الذین، بڑی کٹڑ پیندی نے تے بڑیاں سوڑاں پیندیاں تے بڑے مروڑ پیندے نے دل وچ انہاں نو اندر۔ اس گلے وہ جتھے بنا بنا کے وَإِنَّهُ لَمَّا قَامَ عَبْدُ اللَّهِ يَدْعُوهُ كَادُوا يَكُونُونَ عَلَيْهِ لِبَدًا، پر آخر پہ آوڑنا حملے کر کر کے جتھے بنا کے تے تو پھر بھی کیا کلے اللہ دی سد سور پکار تو چڑ کے تیری برادری جتھے بنا بنا کے مکے والے قریشی تیرے تے حملے کر کر کے آؤندے نے، چونڈ دے چونڈ جنڈ دے جنڈ بن کے آؤندے نے، کسے طرح ختم کرن تینوں، پر گھبرانا نہیں تو اگوں کی آخ انہاں نوں اے جنڈ بنا بنا کے تے حملے کر کر کے تے جتھے بن بن کے آون تے تو پھر بھی اگوں اوہی مسئلہ سنا کیا انما ادعو ربی، انما ادعو ربی ولا اشرک بہ احدا۔ سن لو برادریاں میری میرے تے حملے کر کر کے آن والے ہو تے جتھے بنا بنا کے آن والے ہو، اس خالص اللہ دی سد سور پکار دے مسئلے تو سن لو، میں رہ دنیا تے نہ رہا تواڈے ہتھوں میری بوٹی بوٹی ہو جائے، میں کلے اللہ نو ہی پکارنا ہے، اسے مسئلے تے قائم رہنا ہے، میں او دے نال کسے اور نو سد سور کر کے شرک نہیں کرنا۔ بہرحال گل دوجے پاسے ٹر پئی، گل تے پیا کردا ساں بھئی جس قرآن مجید دی خاطر تے توحید دی خاطر اصحابہ نے تے نبی نے تکلیفاں اٹھائیاں تے دکھ اٹھائے تے قیداں کٹیاں تے پتر درختاں دے پتر کھادے، اج تے قیدی نو جیل وچ چنگا ماڑا ٹکر چنگی ماڑی دال ساگ لب ہی جاندا ہے نا، پتر قید وچ پتر کھادے رکھاں دے، دانا کوئی نہ، ایک لقمہ بھی کوئی نہ، رکھاں دے پتر، لنگ ککراں دی، کی انہاں صحاباں دا کوئی شان بیان کرے تو اس پاک نبی دا کی دسے، تو انہاں دے گھرانے دا کی میں ذکر کراں، لوں کھلو جاندے تے اے قرآن اگوں پھر اس قابل سی، سیال دے دیہڑے آون تے گھراں تو بے وطن کر دیتے ہوئے، او لوکو او نوجوانوں، 200 اس ویلے دا 200 دا لباس پہننے والا، 200 دا لباس اس ویلے دا 200، اج 2000 نالوں بھی زیادہ، ایک جوڑا 200 دا ایک جوڑا، مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ، جدا لباس مکے وچ فیشن سی، جدا لباس مکے وچ فیشن سی، بے مصعب دا انجے تے دوجے نوجوان ریس کر کے اجوں ساڈے ٹیڈی خیر نال یا شکلاں دی ریس یا گت رکھن دی ریس، صرف پراندے دی کسر ہے،
جو مکے وچ ریس تو دا حال پتہ کی ہویا؟ جس دن وہ ایمان لایا پیو سکے نے گھروں کٹ دیتا تے کپڑے سارے لا لے بالکل ننگا کر کے باہر کر دیتا سکے پیو نے. کسے نو ترس آیا تو نے کمبل دیتا تے کمبل دے 2 ٹوٹے کیتے. ایک کمبل دا ٹوٹا او ککر دے لے کے کنڈے تے انہوں اگوں سیتا ککر دیاں کنڈیاں نال ترپ کے انہوں تے او لک بنیا تاکہ ننگا نہ ہو جا تے او دوجا ٹوٹا کمبل دا اتے لے لیا. اے پہلا مبلغ اسلام دا نبی پاک نے بھیجیا مکیوں مدینے تبلیغ کرنے واسطے. ہاں اے دے درد مند دل پڑھے پھرے قرآن مصعب بن عمیر تے ایڈا درد مند ہوئے تے ایڈا دکھیا ہوئے تے کس درد نال تے کس سوز نال او مدینے قرآن سناندا ہوئے گا. پہلی واری بیعت 6 بندیاں نے کیتی مکے آ کے مدینے والیاں نے نبی پاک دی بیعت کیتی اسلام لیاندا 6 بندیاں نے انہاں نال مصعب بن انہاں مطالبہ کیتا مصعب بن عمیر نو بھیجیا مدینے. اے درد مند دل اثر والی زبان قرآن پڑھیا درد دل دے نال سوز دے نال دکھیا ہو کے وطنوں بے وطن ہو کے ماپیاں نے تکیا ہوا صرف اللہ دی توحید واسطے. رب دی توحید وچ گدا آیا لو جدا گدا آیا رب دی توحید وچ قطرے قطرے چ رب دی توحید ظاہر باطن چ لا الہ الا اللہ دی آوازاں. پھر کی ہویا؟ سال بھی نہ لنگیا تے 70 بندے مدینے دے ایدے آواز نال مسلمان ہو کے تے نبی پاک دی جا کے مکے بیعت کر آئے. انجو نہ تکلیفاں اٹھائیاں تے دین سا. اے پھر قرآن اس قابل ہے تانوں سوکھا لب گیا تینوں چھڈ دیو. گل میں اتوں کیتی سی میاں حکومت نو تے بندہ برا تاں آکھے کہ حکومت والیاں نو برا بندہ تاں آکھے جی اپنے عمل چنگے ہون تے. حضرت رومی رحمت اللہ علیہ فرمایا اور فرعون کول تے سلطنت سی نہ تگڑا سی بادشاہ جی سی کول سلطنت سی حکومت سی او تے مغرور ہے سی او تے نافرمان ہے سی خدا دا پر زور دی وجہ سلطنت دی وجہ حکومت دی وجہ تے آکھیا دیکھ اورا آن بودا مارا آن لے تے ساڈے پلے آخو طاقت بھی کوئی نہیں تے پھر بھی رب دے نافرمان او تے طاقت نہ رب دی نافرمانی غرور تے کمانڈا کیا طاقت تے کملیا تیرے کول کیڑی طاقت ہے تو کیوں رب دا نافرمان بنیا ہے؟ میریاں تیریاں نافرمانیاں دا تے نتیجہ ظالم حکومت خدا دی باغی حکومت تے نافرمان حکومت میریاں تہاڈیاں نافرمانیاں بدعمالیاں دا نتیجہ. پھر حکومت نو برا آکھن دی بجائے پہلے اپنے آپ دی اصلاح کریے نا اپنے آپ نو تے سواریے تے آپو میں دن رات قرآن دی نافرمانی کراں نبی پاک دی نافرمانی کراں تے صرف اوہی زبان اتے وظیفہ پڑھے ہے بھئی کوئی کرے نافرمانی انہوں تے برا آکھاں تے اپنی اصلاح کوئی نہ کراں. اچھا جی ہوں وہ مسئلہ بھی سن لو جڑا مینوں ارشاد فرمایا سا نے. ایک تے کچھ اخلاق دے بارے آ گیا دوجا ختم نبوت دا ارشاد ہویا سی. میں اتنے حاضر ہوا تو فرمان لگے بعض دوست بعض بزرگ میں کچھ ختم نبوت بھی تھوڑا جا بیان کرنا ہی. اسے گلے میں آیت پڑھی ہے دوسرے پارے دی دوجے پارے دی پہلی آیت چھڑ کے دوجی آیت شروع ہوندی ہے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ. دوستو بزرگوں پہلے نبی آمدرے گل ایک پہلا اس آیت نو سمجھنے واسطے تھوڑی جی گل پہلے ایک سمجھ لو. اس آیت دا مفہوم تواڈے ذہن وچ انشاءاللہ بالکل دیوں نالوں بھی زیادہ واضح ہو کے آ جائے گا.
پہلا جتنے رسول تشریف لے رہے جڑے نبی اللہ تعالی دے آئے لا الہ الا اللہ دا پیغام لے کے وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون. وہ لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے, اللہ تعالیٰ دے دین حق دا پیغام لے کے آئے. جتنی جتنی شریعت انہوں نے ملی, جنہ جنہ قانون نال ملیا تھوڑا تھوڑا, وہ بھی لے کے تشریف لے آئے. لیکن آئے اپنے اپنے قبیلے وال, اپنی اپنی قوم وال, تے اپنے اپنے ملک وال. ہاں جی, پہلے انبیاء علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے, پہلے رسول آئے ایک ایک قوم وال, ایک ایک قبیلے وال, سارے لوکاں وال. لو جی انسان تے سارے ایک پاسے رہے, آکھو سارے جناں وال, جن بھی تے انسان بھی, ثقلین وال, تمام جناں وال تے تمام انساناں وال. کوئی رسول پہلا بولو نہیں آئے. اپنے اپنی قوم, اپنے اپنے قبیلے, اپنے اپنے ملک, اس طرح آئے. وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ. او لوکو اساں نو بھیجیا او دی قوم وال, او دے قبیلے وال, او دی برادری وال بھیجیا. تو انہوں آکھیا جا کے برادری اپنی نوں دے پیغام. او پنجاں پیران دی, پنجاں قبراں دی پوجا وچ لگ پئی ہوئی ہے. وہ پنجاں پیران دے چڑھاوے تے منتاں تے پوجا کردے نے تے سداں سوراں کردے نے. انہاں قبراں تے چڑھاوے چاڑ دے. اینو انہاں دا پٹھے پاسے ہلاکت تے رب عذاب والے پاسے لگ گئے نے. سمجھا انہاں نوں جا کے. تے نوح علیہ السلام آ کے انہاں نوں آکھیا یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ. او میری قوم کو اللہ تعالی کار ساز ہے, وہی حاجت روا ہے, وہی مشکل کشا ہے, وہی مالک و مختار ہے. اسے دی پوجا کرو, اسے دے سداں سوراں پکارا کرو, اسے دے چڑھاوے نظراں نیازاں دیو. مطلب ہے کہ آیا اپنی قوم وال, اپنی برادری وال آیا, سارے لوکاں وال نہیں آیا, جناں وال نہیں آیا. پھر چلدیاں نوح علیہ السلام تو بعد ہود علیہ السلام آئے. انہوں نے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ. پھر ہود نو بھیجیا سا دی قوم والو دی برادری وال. انہیں آکھیا او میری برادری, اکو اللہ دی پوجا کرو, پوجا دے لائے کہ اور کوئی کار ساز مشکل کشا حاجت روا مالک و مختار نہیں. پھر اس تو بعد وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا فَقَالَ يَا قَوْمِ. سن دیو نا نال یا قوم پہ, یا ایوہ الناس تے نینا کوئی آخدہ پیا. نوح علیہ السلام جنہاں نو آدم ثانی کیا جاندہ ہے, او جدی اولاد وچوں چوب انہاں بیٹیاں چوں ایک بیٹا تے ہو گیا غرق, تے باقی بیٹیاں دی اولاد دنیا ساری تے پھیلی ہوئی ہے. آدم ثانی, او دا لقب ہی آدم ثانی ہے. دوجا آدم ہے تے پہلے آدم دی نسل وچوں, مت دوجا آدم سمجھو بے اگلے آدم دا سب کچھ مکا گیا سی, تے نویں سنوں کو اور آدم رب نے کڈیا کدھروں ہے اسے دی نسل وچوں. لیکن چونکہ انہاں دیاں بیٹیاں دی اگوں ساری دنیا تے نسل آئے بنی ہے, سب انسان دنیا دے انہاں دے بیٹیاں دی اگوں جا اولاد نے, سوائے ایک دے جڑا غرق ہو گیا. اس گلے انہاں نوں لقب انہاں دا آدم ثانی. ایڈا وڈا پیغمبر عظیم الشان ہو کے, سارے خیل انبیاء ہو کے, پر ساریاں وال آیا نہ. او بھی یا قوم, بعد ہود علیہ السلام آئے, او بھی یا قوم صالح علیہ السلام آئے. وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ. یا قوم اعبدوا اللَّهَ. سمجھ آؤں دی بھی یا قوم نال.
پھر چلدیاں میں ہر ایک دا بیان نہیں کر سکن لگا، مختصر ابراہیم علیہ السلام دا وقت آ گیا۔ ابراہیم علیہ السلام بھی کی یا قوم، پھر شعیب علیہ السلام آئے تو وہ بھی یا قوم، موسیٰ علیہ السلام آئے تو وہ بھی یا قوم، جی عیسیٰ علیہ السلام آئے تو وہ بھی یا بنی اسرائیل، وہ بھی اپنی برادری بنی اسرائیل نو خطاب نہ کیتا۔ ساری دنیا ول کوئی نہ آیا، جن تیرے ایک پاسے سارے انساناں ول بھی کوئی نہ آیا۔ آؤ ہن کون آئے؟ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ یہ آیت انہاں نو کی حکم دیتا اللہ نے؟ فرمایا تو ککن آخ، اگلے نو تے فرمایا آخ یا قوم، یا قوم، یا قوم، او میری برادری، او میرے قبیلے، او میری قوم۔ تے انہاں نو کی فرمایا بے آخ تو بھی ایسے طرح، اے میری برادری مکے دی، اے میری قوم، نہیں انجنی، بلکہ فرمایا قل، آخ میرے نبی تو ککن خطاب کر، یا ایھا الناس، اے لوکو، او انسانوں، جتھے جتھے بھی انسانوں، دھرتی اتے جتھے انسانوں تے قیامت تک آن والے ہو سارے ہو انسانوں، یا ایھا الناس، اول تے ناس اتے الف لام کافی سی استغراق دا، پھر بھی بس نہیں کیتی تے تاکید لین دی تے حال کر کے لین دا، یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اگوں پیارے بڑے لفظ نے کدا میں رسول آیا سارے انساناں ول، او جیڑا الذی لہ ملک السماوات والارض، او جدی ساری کائنات ہے، اس نے مینوں ساری کائنات ول رسول بنا کے بھیجیا۔ او دیکھے خالق ہے ساری کائنات دا، مالک ہے ساری کائنات دا، حاجت روا تے مشکل کشا ہے ساری کائنات دا، تے معبود ہے ساری کائنات دا، تے او جڑا ساری کائنات والا ہے اس نے منو اپنی کائنات ساری ول، جنہ ول بھی تے انساناں ول بھی، آتے فرشتے بھی آون سامنے دربار دے تاکھن السلام علیک یا رسول اللہ، جی جانور بھی آون، ڈنگر بھی آون، تے او بھی اونٹ بھی آوے تے او آکھے یا رسول اللہ، اے میرا مالک جڑا ہے منو چارہ کٹ دیندا ہے، چارہ کٹ دیندا ہے، خوراک منو کٹ دیندا ہے تے کم میرے کولوں زیادہ لیندا ہے، اینو سمجھاؤ۔ تے جس وقت وہ پچھوں ڈنڈا پھڑیا مالک اس اونٹ دا آ گیا، تے نبی پاک نے فرمایا او میاں اے اونٹ، اے جانور، اے تیری شکایت کردہ میرے اگے کہ تو انہوں خوراک کٹ دینا تے کم زیادہ لینا ہے، انہاں تے رحم کرو تاکہ تواڈے تے رب رحم کرے۔ وہ جانور بھی آکھن، گل سمجھے جے، فرشتے بھی تے جانور بھی تے بندے بھی، اگوں جن بھی سن لو، وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوا وَقَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ۔ اللہ پہلے دیہڑے نبی تے ایمان لیائے، پہلے دیہڑے قرآن سنیا تے پہلے دیہڑے عالم تے مبلغ بن کے قوم اپنی ول چلے گئے، باقی جنہ ول
اوحی الی انہ استمع نفر من الجن. سورت جن پوری قرآن مجید آئی ہوئی، مستقل سورت جن. اللہ یہ تو یہ نا جان والیاں شیاں وہ سمجھ دو پہ کوئی نہیں. وہ جانور بھی سارے تے بندے بھی سارے تے جن بھی سارے تے فرشتے بھی سارے. یہ تو یہ نا زی روح چیزاں، کچھ روح چھڑے تے کچھ زی روح چیزاں. جان والیاں تے جاننا ٹھیک ہے. آؤ بے جان وال ہونا جنہوں نے اسی بے جان آخنے اور رکھاں وال جائیں اللہ دا پاک پیغمبر تے رکھ بھی اگوں آکھے السلام علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی پاک دا صفت آوے نام آوے تے کیا لیا کرو صلی اللہ علیہ وسلم. اے تے درخت نے کچھ ود دے کٹ دے زمین وچوں انے اگ دے پھر ود دے آکھو گے جی انہاں دے اندر بھی کچھ نہ کچھ وعدے دی کیفیت ہے. پر میاں وٹا جے سیر تے سیر ہی سیر دا پیا ایک گٹھے تے گٹھے ہی پیا ہے. سیر تے سیر ہی جے نہیں کسے کسایا تے نہیں کسیا، نہیں ہلایا تے نہیں ہلیا. او وٹے تے پتھر بھی جان نبی پاک تے سلامہ دین آکھن پتھر بھی السلام علیکہ یا رسول اللہ. نعرہ تکبیر. گل سمجھ آئی ہے جی؟ اجے نہیں سمجھ آئی او زمین اتے بھی اللہ تعالی دا رسول او دی رسالت دا چرچا آؤ آسماناں تے لگا دے چرچا ہون. والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة اخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى اذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى. کو گل سمجھی کوئی نہیں سمجھی؟ او فرشیاں تے بھی اللہ دا رسول تے عرشیاں تے بھی اسمانہ والیاں تے او دے اتے اگر کوئی ہے اس پیارے رسول خاتمین دے اتے اگر کوئی ہے تے کون ہے؟ اللہ جدے قبضے وچ اس پیارے محمد رسول اللہ دی جان جدے کولوں ایڈی وڈی ہستی ایڈے شان والا پیغمبر او فرشیاں اتے بھی او پیغمبر اسمان والے عرشیاں اتے بھی او پیغمبر او جانور بھی انہوں رسول پرندے بھی اسنو رسول چرندے بھی اسنو رسول درخت بھی اسنو رسول پتھر بھی اسنو رسول او کائنات دا خالق تے مالک تے اس نے بھیجا اسنو کائنات وال رسول بنا ایڈی وڈی ہستی ایڈا وڈا محبوب تے رب دے اگے روندے تے زاری کر دے تے عاجزیاں کر دے تے کی اعلان کر دے لا املک لکم نفعا ولا ضرا تے اپنے واسطے بھی لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ کہ درجہ تے شان تے میرا ایڈا رب نے بنایا ہے پر حاجت روا مشکل کشا نہ میں تہاڈاں تے نہ اپنی جان دا مینوں کوئی تکلیف آوے تے میں اپنی تکلیف بھی دور کرن جوگا نہیں جنہ چر رب میری تکلیف نہ دور کرے. اللہ اللہ ہویا جے شاہ رگ تو نیڑے خالق بھی ہویا مالک بھی ہویا تے شاہ رگ تو نیڑے ہویا تے فرمایا میرے ساتھی کدی میرے نیڑے تے کدی دور
کدی میں کسے ساتھی دے نیڑے تے کدی میں دور تے سدے سورے کوئی پکارے کنوں کوئی کول ہویا تاں تے آکھیا نا مینوں ہاتھ پوا ہویا دور تے سندا بھی نہیں دوروں تے جے فوت بھی ہو جائے تو اکا ہی نہ سننا ہویا جیوندا جاگدا دور ہوئے تے سنے نہ تے جڑا شارگ تو نیڑے تے کتنا پیارا کسی نے کیا سنا آکھیا تم اس قدر قریب میں تے دور سمجھدا رہا اصحاباں بھی ایک دن سوال کیتا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ میرے بندے اے میرے پیغمبر تیرے کولوں سوال کردے نے پوچھدے نے میں دور وسنا تاکہ زور زور نال پکارن یا میں نیڑے ہاں تاکہ ہولی ہولی بھی صد سور لین دل دی فریاد بھی سن لاں تے فرما دو انہاں انی قریب تے کنا قریب نحن اقرب الیہ من حبل الورید ساریاں تو نیڑے بندے نو تے اپنی رگے جان ہے رگے ورید رگے گلوے سب تو نیڑے تے ہوئی ہے جان والی رگ تے فرمایا میں تے تیری جان نالوں بھی نیڑے نعرہ تکبیر میں کہ دور نہیں ہاں متے بھلیکھا پوے تے جڑے دور نے کملے انہاں نو سد دیو تے میں تے شارک تو نیڑے ایتھے نہ تے کوئی پوڑی لگدی تے نہ کوئی سفارش پہن دی لوڑ انہاں نیڑے میں تم اس قدر قریب کہ دل ہی میں مل گئے تم اس قدر قریب کہ دل ہی میں مل گئے میں چلا تھا دور کا ساما کیے ہوئے میں تو بڑیاں سفارشاں ڈھونڈن چلیا سا میں تو چلا تھا دور کا ساما کیے میں تو بڑیاں سفارشاں لبن چلیا سا تو تے دل دے نیڑے ہی مل گئے دل نالوں بھی نیڑے مل گئے نحن اقرب الیہ من حبل الورید اللہ اللہ ہاں جی سارے تو پھر بھائیو ٹر پیدا دوجے پاسے کم وہی جی میاں انجمن اشاعت و توحید بس سننا جمعیت اشاعت و توحید وہ دونوں مضمون چلنے ہوئے نبی پاک دی رسالت دا بھی چلنا ہے تے توحید دا چلنا نہ جو ہے ساری جمعیت دا ہوئی مقصد ہی ہوئی تے سانو بنا دے اللہ تعالی سچا مواحد تے نبی پاک دی سنت تے قائم و دائم تے توحید و سنت دا قرآن دا سچا مخلص خادم ہمیشہ واسطے بنا دے اپنے فضل و رحمت نال ہے اللہ تعالی جی وما ذالک علیک بعزیز بیدک الخیر انک علی کل شیء قدیر ہاں جی تے فرمایا ہن تو کی اعلان کر میرے پیغمبر لوکاں نو کی اعلان کر اگلیاں نو تے فرمایا یا قوم برادریاں وال کلے اپنی اپنی برادری وال تے اپنے اپنے ملک وال تے اپنی اپنی قوم وال اپنے اپنے قبیلے وال تے تنوں تے اساں ساری کائنات وال بھیجیا تے تو انج کر کے خطاب کر یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا کیوں ہوں آن لگا جو کیوں یہ تو منڈ دسیا سی نا تمہوں تے اگوں اور بھی سن لو نال سیدے لگ دے ہاتھ میاں نوح علیہ السلام نو بھیجیا تے نال یہ اعلان کر دیتا سا نوح تو بعد اور بھی نبی کلنے نے آدم علیہ السلام آئے دنیا تے نال یہ اعلان کیتا رب نے سا اور بھی اجے سلسلہ جاری رکھنا ہے اے آدم تیری اولاد وچوں تے پھر نوح علیہ السلام آئے چلدیاں اللہ جانے درمیان کتنے نبی آئے تے نوح علیہ السلام دے بعد بھی وہی اعلان اور رسول تے نبی بھی آنے نے ابراہیم علیہ السلام تک اللہ جانے کتنے نبی آئے
ابراہیم علیہ السلام آئے تو اتھے بھی یہ ہوئے اعلان وجعلنا فی ذریت النبوۃ والکتاب، ابراہیم دی اولاد وچ بھی اگوں نبوت تے کتاب نو جاری رکھنا ہے. گل سمجھ دیو پہ. موسیٰ علیہ السلام آئے چلدیاں اسے نسل وچوں تے موسیٰ علیہ السلام تو بعد بھی وقفینا من بعدہ بالرسل، انہاں دے بعد بھی کئی رسول کئی نبی اخیر تے آئے. حضرت عیسیٰ علیہ السلام آئے تو عیسیٰ علیہ السلام دی زبانی اعلان کرایا کہ او لوگو اے بنی اسرائیل اے میری برادری میں تے چھڑا تواڈے ول رسول آیا تے باقی ایک اور خوشخبری سن لو. یا بنی اذ قال عیسی ابن مریم یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول رسول نہیں جمع نہیں ہو برسول یاتی من بعدی اسمہ احمد. اگے تے نوح علیہ السلام دے بعد بھی بہت رسول، ابراہیم علیہ السلام دے بعد بھی بہت رسول، موسیٰ علیہ السلام دے بعد بھی بہت رسول، قفینا من بعدی بالرسل بہت سارے رسول تے میرے بعد ہونا جے صرف ایک کوئی رسول تے نام یودا میں دس دیاں متے غلاماں دے مگر لگ جاؤ. او اصل آپو احمد ہوئے گا، او کسے احمد دا غلام نہیں ہوئے گا. نعرہ تکبیر، ختم نبوت. جس وقت تو آ گیا اگلے کولو اعلان کہ کئی نبی آونے نے کئی آونے. اخیر عیسیٰ علیہ السلام آئے تو انہاں کولو اعلان کرایا ہن ایک کو رسول آونا قیامت تک اور کوئی رسول نواں نہیں آونا. او جدوں آ گیا تو انہوں کی فرمایا آخ اعلان کر اپنی پوزیشن دس دے لوکانوں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ. اگلے سن رسول اللہ چھڑے تے ہن کیا میں ولکن رسول اللہ وخاتم النبیین. نعرہ تکبیر. وکان اللہ بکل شیء علیم. پھر گنڈ لگا جتے اللہ اللہ او جڑا ہے ساری کائنات نو پیدا کرنے والا ساری کائنات دا علم جاننے والا ذرے ذرے دا اس نے منو ساریاں ول رسول بنا کے بھیجیا. ختم کرتا. پھر کتاب جڑی دتی وہ کیڑی دتی دوسری تھاواں تم ہی سن لو دو تین آیتاں آپ دے بارے. وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا. متے الناس کو گھٹ نہ سمجھے اس گلے کافۃ بھی لا دیتا اوتھے جمیع لایا تے کافۃ لایا. وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا. اور جگہ فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. کی مطلب کی اگلے رسول آئے انہاں کو شریعت بھی گھٹ تھوڑی تھوڑی تے جنہاں وال رسول بن کے آئے او بھی تھوڑے تھوڑے لوگ قبیلے تے قوم ایک گل سمجھ دو پہ ملک ایک قبیلہ ایک برادری ایک او بھی تھوڑے تے شریعت بھی تھوڑی تھوڑی مکمل نہیں تے ہون چونکہ ساری دنیا وال قیامت تک تنو رسول بنایا جنہ وال بھی انسانہ وال بھی ساری کائنات وال تنو رسول بنایا ہے. اس گلے لازمی گلے ہن وہ شریعت جڑی ہے تھوڑی تھوڑی نہ رہے منی بھی نہ رہے ادھی ترے ایک پاسے منی بھی نہ رہے 3/4 بھی نہ رہے ہن تے مکمل ہو جائے 16 آنے تے اعلان کر دے
الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. تو انہاں ہے شریعت دا بھی مکمل ہون دا قانون تے دستور زندگی او بھی مکمل تے نبوت بھی تیرے تے مکمل رسالت بھی مکمل تے شریعت تے دستور زندگی قیامت تک او بھی مکمل تے اور سنو کعبہ بھی تیرا قیامت تک ہی کعبہ رہے گا. اگلا کعبہ جڑا سی او باقی انبیاء دا او ساریاں واسطے کعبہ نہیں تے کعبہ جڑا ہے وَإِجْعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ اے بھی للناس تو رسول بھی للناس تے تیرا قبلہ بھی للناس تے جڑی تنو کتاب دیتی او بھی شہر رمضان الذی جڑا گزریا جمینہ پچھلا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس. ٹھیک ہے او کعبہ بھی للناس تے تیری کتاب دستور زندگی او بھی للناس تے اگو تو آپو بھی بولو للناس. لے اور سنو اور میرا انعام جیڑی ڈیوٹی اگے میں نبیاں دے ذمے لاندا سا تے نبیاں دے تابعداروں کم انجام دیندے اصل فریضہ اصل منصب و نبیاں دا تے ہن سن لے چھڑا کعبہ ہی للناس نہیں چھڑا قرآن ہی للناس نہیں چھڑا تو ہی للناس نہیں بلکہ کون اور للناس کذالک جعلناکم امتا وسطا کذالک جعلناکم امتا وسطا لتکونوا شہداء علی الناس کنتم خیر امت اخرجت للناس. امت بھی تیری للناس تے قبلہ بھی للناس تے کتاب بھی تیری للناس تے تو آپو بھی للناس تے پھر جڑا ہن قیامت تو اورا نبوت دا نواں دعویٰ کرے تو ہوندا ہے خناس. نعرہ تکبیر اللہ اکبر تے قرآن پاک تو قربان جاؤ اے خناس والی صورت سارے قرآن تے اخیر لے آندی ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة امتو دی من الجنة والناس. جڑا اہو جے نو خناس نہ آکھے انو دجال نہ آکھے مرزے قادیانی نو او اپو خناس تے دجال. نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت. ایسے گلے نبی علیہ السلام امام الانبیاء سید الاولین والآخرین خاتم النبیین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی اعلان فرمایا سیکون فی امتی دجالون کذابون کلہم یزمو انو. ایک جگہ تحدید ہے بعض روایتاں 30 دی تے بعض جگہ نہیں جتھے تحدید نہیں میں اب پڑھنا پیا. سیکون فی امتی دجالون کذابون کلہم یزمو انہو نبی اللہ وانا خاتم النبیین لا نبی بعدی. گل سمجھو کوئی نہیں سمجھے؟ ہاں فرمایا او میری امت ہوش کریو
ایک بڑے بڑے دجال آون گے فرمایا جے تے کافراں وچوں آون عیسائیاں وچوں یہود وچوں اور کافر دنیا دیاں کافر تے مشرک قوماں کافراں وچوں آون انہاں نوں تے تسی اگے ہی کافر سمجھ دیو اوتھے تے دھوکھا کھان نہیں لگے پر دھوکھا کتھوں تانوں لگنا ہے کلمہ پڑھدا آیا نمازاں پڑھدا آیا مولوی اخواندا آیا ہاں وظیفے کردا آیا صوفی بندا آیا مبلغ دوجے ملکاں وچ تبلیغاں دے دعوے کردا آیا تے کتاباں دی تصریف کردا آیا ایہو جے میری امت وچوں کلمہ پڑھن پاویں تے نمازاں پڑھن تے تبلیغاں کرن تے کتاباں لکھن تے غیر قوماں تبلیغاں کرن پر فرمایا ہون گے جو دجال تے یا رسول اللہ او دی نشانی کیڑی ہے اسی پچھاڑاں گے کس طرح سنجھاڑاں گے کس طرح یا رسول اللہ ایہو جے دجال نو دجال دے معنی ہوندا ہے بڑا فریب کار مبالغے دا صیغہ داجل فریب کرنے والا تے دجال بہت بڑا فریبی بہت بڑا دغے باز بہت بڑا عیار و مکار یا رسول اللہ او کلمے بھی پڑھدا ہوئے تے تہاڈا امتی بھی اخواندا ہوئے تے آیت بھی نال پڑھے خاتم النبیین والی آیت بھی نال پڑھی جائے خاتم النبیین ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء اے آیت بھی نال پڑھی جائے تانوں خاتم النبیین بھی آکھی جائے تے کلمے بھی پڑھدا ہوئے نمازاں بھی پڑھدا ہوئے تے تبلیغاں کردا ہوئے تے پھر اسی او دے دجل تو او دی مکاری تو یا رسول اللہ کی نشانی سانو کوئی نشانی پکی پیڈی دس دیو تاکہ اسی اس دجالاں ہو جہاں دجالاں کولوں بچ جائیے تے ایڈی سونی نشانی دسی کیڈی سوکھی نشانی دسی عالم بھی اوڈی سمجھ جائے تے جنگل دا ڈانگری او ڈنگراں دا ڈانگری پیلو کھانے والا تے جنگلاں چ رہنے والا او جانگلی تے ڈانگری تے چروایا او بھی اتنی سمجھ جائے او نشانی جتنی کہ علامہ تے مولوی سمجھ جائے ایہو جی سن کیوں ایمان دا معاملہ جیسی ایمان دا معاملہ جیسی اس گلے نشانی او دسی جیڑی جاہل تے عالم دوویں کو جے سمجھ جان کی نشانی دسی فرمایا میرا پاویں امتی اخوائے پاویں کلمے پڑھے پاویں کیڈا چنگا تانوں لگے پر جدے ویلے او دے منہ چوے نکلے کہ میں نبی ہاں نویں سروں او نبوت دا دعویٰ کرے اخوائے بھی میرا امتی تے کلمے بھی پڑھے ہو تے آیتاں بھی پڑھے تے کرے نبوت دا دعویٰ تے بس اینی نشانی سن لو کنا نال کہ فلانے نے نبوت دا دعویٰ کیتا ہے یا انہوں اکھا نال تک لو کہ نبوت دا دعویٰ کیتا ہے اس نے آخد ہے کہ منوں بھی رب نے نبی بنایا ہے تے اینی نشانی کافی ہے او دے نال مناظریاں دی لوڑ کوئی نہیں فوراً کہہ دو کہ منوں تے اس سونے نبی نے 1400 سال پہلے ہی نشانی دس دیتی ہے کہ جیڑا امتی اخوائے نبی دا تے پڑھے کلمے تے کرے نبوت دا دعویٰ کون ہے دجال کذاب تو دجال ہے تے کذاب ہے تو بے ایمان ہے میں تیرے نیڑے نہیں ٹکنا نشانی کیڈی سونی دسی نہ مناظریاں دی لوڑ نہ بہتے علماں دی لوڑ جڑے لو دے منہ چوں دعویٰ نکلے کسے شخص دے منہ چوں کہ میں نبی ہاں نبوت دا دعویٰ نویں سروں کو کرے کہ اخوائے ہوئے میرا امتی کافرانوں تے اگے کافر سمجھنا جے دھوکھا تانوں امتی میرے کولوں لگنا ہے بھی کلمے پڑھدا ہے پر جڑا لے نبوت دا دعویٰ کرے فوراً کہہ دو تو دجال تے بے ایمان ہے کذاب تو اور ایمان نہ دسو اسے گلے ساڈے امام اعظم رحمت اللہ علیہ نے کیا سونا فرمایا ساڈے امام اعظم رحمت اللہ فرمایا کیڈی گہرائی تے امام اعظم پہنچے نے کیڈی ڈنگیان تے پہنچے نے کیڈی اصل حقیقت نو پہنچے نے رب نے جو انہوں اصل حقیقت تک پہنچایا سی قرآن و سنت وچ اس دین اسلام وچ تے دین حق وچ تے توحید وچ اس نبوت دے مسئلے چ سن لو ختم نبوت وچ انہاں دا فیصلہ فرماندے نے ایک شخص کرے نبوت دا دعویٰ سنیو ہن دھیان نال اللہ کرے میری یہ جڑی میں تقریر پہ کرنا رپورٹ والا کرے اتلیاں تاڑی بھی اپڑائے
حضرت امام اعظم رحمت اللہ فرماندے نے ایک شخص کرے نبوت دا دعویٰ تے دوجا مسلمان انہوں آکھے تو دلیل دے ثبوت دے، فرماندے جنہیں نبوت دا دعویٰ کیتا ہو تے اگے دجال کذاب بے ایمان ہو گئے نا، جنہیں ادھے کو ثبوت منگیا نا مینوں ثبوت دے تے دلیل دے اپنے نبی ہونے دی، فرمایا اے بھی کافر، اے بھی کافر ہو گیا۔ وہ کیوں؟ فرمایا اس گلے نبی پاک تے پچھوں اے فرمائے پاویں میرا کوئی امتی کلمے پڑھنے والا تے آیتاں پڑھنے والا او کرے نبوت دا دعویٰ میرا امتی تے فوراً کہہ دیو دجال کذاب، او نبی پاک آخدے نے او دجال تے کذاب ہے، انہوں شک پہ گیا نا تدے دے کول دلیل منگدا ہے نا۔ گل سمجھی جے؟ نبی پاک دے ارشاد چنوں تے پہ گیا شک، سورے مت نام ہے دجال کذاب۔ نبی پاک فرمائے میری امت وچوں میرا امتی جیڑا بھی نبوت دا دعویٰ کرے، میاں ابو بکر کیتا تے نہیں نا دعویٰ پر ہے تے نبی دا امتی ہے نا، تے جد نبی پاک فرمائے میرا کوئی امتی پاویں ابو بکر تو لے کے قیامت تک جتنی ساری امت ہے کوئی امتی بھی نبوت دا دعویٰ کرے فوراً کہہ دو دجال کذاب، تے اے پایا مسلمان ہے، اے اس بے ایمان کو دلیل مانگدا ہے تے ثبوت مانگدا ہے، انہوں اپنے نبی پاک دے حکم شک ہے، تے جنہوں نبی دے ارشاد شک ہو جائے وہ تے آپ کافر ہو جاندے۔ اللہ اللہ اللہ۔ ہن میاں ساڈا ایک انگریزی خان طبقہ ہے دانشوراں دا، سانو تے بے دانشے سمجھتے ہیں نا، تے او بھی انہاں دا بھی چونگا پورا ہو جائے نا، گھر پورا ہو جائے، انہاں دا بھی حق پورا ہو جائے، میری گردن تے انہاں دا بھی حق ہے نا۔ علامہ اقبال رحمت اللہ علیہ انہوں تے مندے نے نا، ان کو ملا تے نہیں نہ آیا، میں تے میاں مولوی ملا ہویا نا، او تے مولوی ملا نہیں نا، او دی سن لو انہیں ختم نبوت دے بارے کی آکھیا ہے، پہلا اس نے توحید دے بارے کیا، او دے بعد انہیں نبوت ختم نبوت دے بارے کیا، کی کہندا ہے؟ زندہ ہر کثرت سے بندے وحدت است، وحدت مسلم سے دین فطرت است، زندہ ہر کثرت سے بندے وحدت است، وحدت مسلم سے دین فطرت است، دین فطرت از نبی آموختے، دین فطرت، دین فطرت ہے کی ہے ان اقم وجهك للدین حنیفا فطرت اللہ التي فطر الناس علیہا لا تبدیل لخلق اللہ، خالص ایک اللہ دی پوجا، خالص ایک اللہ دی عبادت، ادا شریک نہ کسے نو بنایا جائے، اے دین فطرت ہے۔ علامہ اقبال کہندے نے اے دین فطرت دے نال ہی ساڈی وحدت قائم رہنی ہے مسلماناں دی، اے بند اللہ تعالیٰ نے دین وحدت دا لگایا ہے، اگوں اس بند نو پکیاں کرنے واسطے رب نے کی کیتا ہے، اگے نبی وکھو وکھ آمدے رہے تے قوماں وکھو وکھ آٹومیٹیکلی ہو جاندیاں نہیں آ، یہ تے قدرتی گل سی نا، نبی وکھرا کوئی آوے او دی امت وکھری ہو جانی اگلے نبی دی امت نالوں۔ او میاں پہلا سارے ابراہیمی اخوان دے حنیفی اخوان دے، موسیٰ علیہ السلام آ گئے تو جڑے انہاں چوں نکھڑ کے موسیٰ علیہ السلام اگلے دا انکار بھی نہیں کیتا، اگلے نو بھی نبی رسول منیا حضرت ابراہیم نو، پر نواں ایک نبی منیا تو امت وکھری ہو گئی۔ انہاں نے جنہاں نے موسیٰ علیہ السلام تے ایمان لاندا انہاں اگلے اپنے بھراواں نو کافر آکھیا، انہاں نے انہاں نو کافر آکھیا، یہ تے قدرتی گل اختلاف پڑ جاندا۔ نبیاں دے آون نال امتاں تقسیم ہو جاندیاں نے تے بٹیاں جاندیاں نے۔ تے علامہ اقبال مرحوم نے او قرآن مجید دی آیت تو اس نقطے نو سمجھیا تے سمجھانے والے ساڈے استاد حضرت علامہ انور شاہ صاحب رحمت اللہ تعالی۔ زندہ ہر کثرت سے بندے وحدت است، وحدت مسلم سے دین فطرت است، دین فطرت از نبی آموختے در رہے حق مشعل
افروختیں تا نہیں وحدت سے دستے ما رود ہستی ماں بابد ہمدم شود تاکہ ساڈی وحدت امت دی قائم رہے تے ٹکڑے ٹکڑے نہ ہو جائے اگلیاں امتاں تے نبیاں دے نویں نویں آون دے نال امتاں ٹوٹے ٹوٹے ہو گئیاں تے اسی ٹوٹے ٹوٹے نہ ہو جائیے تے ساڈی وحدت باقی رہے تاکہ بقا رہے دوجیاں قوماں دے مقابلے تے رب تعالیٰ نے دا انتظام کی کیتا دین فطرت از نبی آموختیں در رہے حق مشعلے افروختیں تا نہیں وحدت سے دستے مارود ہستی ما بابد ہمدم شود تے کی کیتا اللہ تعالیٰ نے پس خدا برما شریعت ختم کرد پس خدا برما شریعت ختم کرد بر رسول ما رسالت ختم کرد نعرہ تکبیر او رسول را ختمو او رسول را ختمو ما اقوام را او رسول را ختم ما اقوام را رونق از ما محفل ایام را پہلے تو رونق ایام کی محفل کی اس جان کی نبیوں کے دم خم سے ہوتی تھی نبیوں کی تشریف آوری سے ہوتی تھی اب قیامت تک کس سے رونق اس دنیا میں رہے گی او رسول را ختم ما اقوام را رونق از ما محفل ہن اس امت نال رونق رہنی اس محفل دی اس جان دی محفل اس دنیا دی محفل اس دھرتی دی محفل ہن رونق اس امت نال کیوں کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون باللہ وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا اس لئے حدیث پاک بھی سن لو انتم انا آخر النبیین وانتم آخر الامم او رسول را ختم مات اقوام را رونق از ما محفل ایام را سوال پیدا ہوتا تھا یہاں کہ اگر رسول نہیں اب آنے تو اب توحید کا جام دین حق کا جام لا الہ الا اللہ دا جام تے پیالہ توحید دا کون پر کے پلائے گا دنیا نو اگے تے رسول آندے ایک دوجے بعد ایک ختم ہوندا وکانت بنو اسرائیل بخاری شریف دی روایت وکانت بنو اسرائیل تسوسهم الانبیاء کلما ہلاک نبی تسوسهم آخر جدو ایک نبی موت دا جام پی کے رخصت ہوندا تے مگروں دوجا نبی آ کے انہاں دی سیاست دا مالک ہوندا بے دین نہیں سن سیاست دے مالک نبی آ کے سیاست دا مالک ہوندا شریعت والا رب دی وحی والا رب دے احکام والا اسلام والا تے ایمان والا ہاں تے ہن آخر نبی تے آونا کوئی نہیں تے ان کی سلسلہ بننا ہے انا آخر النبیین وانتم آخر الامم تے کون ان دے گا توحید دا جام پر کے اس محفل نو اس دنیا دی محفل نو اس تردی دی محفل نو اس زمانے دی محفل نو قیامت تک کون جام پر کے پلائے گا اے رونق کدے نال قائم رہے گی تے آکھیا خدمت ساقی غریبا ما گزاشت او جڑی ساقی گری جام توحید دا لا الہ الا اللہ دا جام پر کے پلانا کنتم خیر امت اخرجت للناس آیا جل للناس اخرجت للناس قرآن بھی للناس تے نبی بھی للناس
کعبہ بھی للناس تے تسی امت بھی للناس. او جام اگے تے نبی پلاندے تے ہن او منصب نبیاں والا. نام تے نبی دا تانوں نہیں دتا گیا پر کام نبی دا تانوں سپرد کیتا گیا. گل سمجھیو, نام نبی دا نہیں دتا تانوں پر کام نبی دا تانوں سپرد کیتا. او تواڈے نالوں کون زیادہ خوش قسمت ہے دنیا وچ؟ کون امت اعلیٰ ہو سکتی ہے تواڈے نالوں کہ خدمت ساقی گری باما گزاشت داد مارا آخری جام کے داشت. آخری جام نبوت دا, رسالت دا, دین و ایمان دا, دستور زندگی دا, او تے کعبے قبلے دا اخیری جام رب نے اس امت نو دے دیتا. تے آکھیا او امت میرے رسول آخری دی, رسول تو بعد تساں اس دنیا نو پیغام دینا ہے تے جام میری توحید دا تے میرے قرآن دا بھر بھر کے تساں دنیا نو پلانا ہے. اس کوثر وچوں اے قرآن نو بھی کوثر فرمایا, اس کوثر دا جام تساں پلانا ہے, توحید دا جام تساں دنیا نو پلانا ہے. خدمت ساقی گریبا ما گزاشت داد مارا آخری جامے کے داشت. پس لا نبی بادی ز احسان خداست. پردہ گل ہی مکا چھڑی. پس لا نبی بادی ز احسان خداست. پر کنہ واتے گل مکی جنہ چ غیرت اسلام دی تے ایمان دی, جنہ چ غیرت نبی پاک محمد رسول اللہ دے دین دی, جنہ چ غیرت اپنے خالق تے مالک دی, جنہ نو غیرت بالکل دیوس نہیں ہو گئے, بالکل بے ایمان قسم دے نہیں ہو گئے, بالکل منافق نہیں ہو گئے, بالکل دیوس تے بے غیرت نہیں بن گئے. کچھ غیرت باقی ہے اپنے آپ نو مسلمان اخوانی دی تے انہاں واسطے کیے پھر آخری گل پس لا نبی بادی ز احسان خداست. پردہ ناموس دین مصطفیٰ. فرمایا نبی علیہ السلام دے دین دا, قرآن دا, نبی دی نبوت تے رسالت دا, نبی دی نبوت تے رسالت دا, دین حق اسلام دا, قرآن دا, ایدہ ناموس, نبوت دا ناموس, قرآن دا ناموس, دین اسلام دا ناموس. جنوں ننگ آخ دیو, کی آخ دیو پنجابی چ؟ ہاں, لنگ تے ننگ او دا پردہ ہے. کیڑی چیز؟ ختم نبوت. تے جڑا شخص ختم نبوت نو پاندا ہے ہاتھ کردا نبوت دا دعویٰ, علامہ اقبال کہندا ہے وہ ایسا بے ایمان ہے, وہ ایسا خدا دا مجرم ہے, ایسا باغی ہے کہ نبوت دے لنگ نو ہاتھ پاندا ہے, وہ نبوت دے ناموس نو ہاتھ پاندا ہے, وہ دین اسلام دے ناموس نو ہاتھ پاندا ہے. وہ پھر ہاتھ کٹیا جانا چاہیے نا. وہ گل سمجھ دیو کوئی نہیں, یا سننے والا کن نہ رہے باقی, تو یا پھر جن نبوت دے لنگ نو ہاتھ پایا وہ ہاتھ نہ باقی. تے جے نہ ہو سکے من را منکم منکرن فلیغیر بیدہی فإن لم یستطع فبلسانہ فإن لم یستطع فبقلبہ وذالک اضعف الایمان ولیس وراء ذالک الایمان. جے دلوں میں برا نہیں سمجھدا تو انہاں نوں عہدے دئی جاندے نے, انہاں نوں ملک تے مسلط کیتا جاندا ہے, انہاں کو کوئی نفرت نہیں کیتی جاندی, دلوں میں برا نہیں سمجھا جاندا. نبی پاک نے فرمایا او دے وچ ایمان دی رتی بھی باقی کوئی. آخر دعوانا الحمدللہ رب العالمین.